بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت سیدنا امام ابو داود سلیمان بن اشعث سجستانی رحمۃ اللہ تعالی علیہ، آپ نے اپنی حدیث پاک دی لکھی ہوئی کتاب سنن ابو داؤد دے اندر ابواب النوم دے اندر باب ما یقول اذا اصبح دے اندر حضرت سیدنا عبداللہ بن غنام البیادی رضی اللہ تعالیٰ عنہ کو روایت کیتا ہے۔ وہ فرماندے نے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال کہ بے شک پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، من قال حین یصبح، جیڑا بندہ صبح دے وقت اے کلمات اپنی زبان تو ادا کرے، اللہم ما اصبح بی من نعمت فمنک وحدک لا شریک لک فلک الحمد وَلَكَ الشُّكْرُ فَقَدْ أَدَّى شُكْرَ يَوْمِهِ۔ ان کلمات دا ترجمہ ہے وے، اے میرے اللہ، اج میں جڑی صبح کیتی ہے، جو بھی مینوں نعمت نصیب ہوئی ہے، یا تیری مخلوق وچوں کسے نوں تیری مخلوق وچوں کسے نوں بھی جو میسر ہویا وے، وہ تنہا تیرے ہی کرم دا نتیجہ ہے، تیرا کوئی شریک نہیں، تیرے واسطے ساری حمد و ثنا ہے، اور اے کریم صرف تیرا ہی شکر ہے۔ جس وقت بندہ اے کلمات کہے گا صبح دے وقت، نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا فقد ادى شکر یومہ، کہ اس بندے نے اس دن دیاں ساریاں نعمتاں دا شکر ادا کر دیتا ہے۔ ومن قال مثل ذلك حين يمسي فقد ادى شکر لیلتہ، اور جس بندے نے شام ہونے دے وقت اللہ تبارک و تعالی دی بارگاہ وچ اے کلمات عرض کیتے، اللہم ما اصبح بی من نعمت فمنک وحدک لا شریک لک فلک الحمد ولک الشکر، تو انہیں پورے رات دیاں نعمتاں دا شکر ادا کیتا۔ اور جڑا بندہ رب دا شکر ادا کرے، اللہ تبارک و تعالی نے قرآن کریم وچ اس نو ایک مجدہ جاں فضا، ایک خوشخبری سنائی ہے، لئن شکرتم لازیدنکم، اگر تسی میرا شکر ادا کرو گے تو پھر میں تواڈے واسطے انہاں نعمتاں جڑیاں تانوں پہلے عطا کیتیاں نے تے تساں انہاں تے شکر ادا کیتا ہے، اضافہ فرما دیاں گا، انہاں دے اندر برکت رکھ دیاں گا، انہاں نوں ثابت رکھاں گا تواڈے واسطے۔ اور ایک جگہ تے اللہ تبارک و تعالی نے خود قرآن کریم وچ ارشاد فرمایا ہے، لیکن میرے بندیاں وچ شکر گزار تھوڑے ہی ہوندے نے۔ مطلب ہے کہ اکثر بندے نہ شکری کردے نے، مثلا نعمتاں ملیاں نے، کسے ایک نعمت وچ اودے کول آزمائش آ گئی ہے، نہ شکری تے آ جائے گا، رب دی تقدیر دا اعتراض کرے گا، مختلف معاملات کرے گا، بے صبری دا مظاہرہ کرے گا۔ تے حضرت شیخ سعدی رحمۃ اللہ تعالی علیہ آپ نے تے واضح لفظیں وچ ارشاد فرمایا سی، اے بندہ خدا، تیرے تے اللہ تبارک و تعالی دا ہر لمحے شکر کرنا، ہر نعمت تے شکر کرنا ضروری ہے، کیونکہ انہیں تیرے تے احسانات بے انتہا کیتے نے۔ پھر حضرت شیخ سعدی فرماندے نے کہ اے بندہ خدا، تو صرف اپنے سانس دے اندر غور و فکر کر لوے نا، ایک باری تو سانس اندر لے کے جانا ہے
ایک باری سانس باہر لے کے ہم نے حضرت شیخ سعدی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ یہ جڑا سانس اندر لے کے جانا الگ نعمت ہے، سانس باہر لے کے آمنا الگ نعمت ہے، تے ہر نعمت تے شکر ضروری ہے۔ آپ فرماندے نے اگر بندہ اس حساب تے آوے پھر تو بندہ صرف اس دی شکریہ نہیں ادا کر سکتا، لیکن یہ مطلب نہیں کہ بندہ کہے جی میرے کو تے نعمتوں دا شکر ادا ہی نہیں ہو سکتا، میں کراں کیوں؟ نبی کریم علیہ السلام نے اسے واسطے فرما دے اے کلمات ادا کرو تے اللہ تبارک و تعالیٰ اپنے کرم دے نال اپنے فضل دے نال تواڈے اس شکریے دی بنیاد تے تواڈیاں نعمتاں جڑیاں تانوں عطا کیتیاں نے انہاں نوں ثابت رکھے گا، بلکہ انہیں چ اضافہ فرما دے گا۔ اللہ تبارک و تعالیٰ سانو شکر گزار بندیاں وچوں بنائے، اور اللہ تبارک و تعالیٰ بے صبری تو محفوظ فرمائے، اور دین اسلام تے بھی استقامت عطا فرمائے، اور خاتمہ بالخیر فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ سب دے حال تے رحم فرمائے۔ وما توفیقی الا باللہ۔